قرآن ایک نورانی شیشہ جیڑا حق دا راہ دکھاوے۔ قرآن ایک نورانی شیشہ جیڑا حق دا راہ دکھاوے، جیڑا اینو پڑھ لیندا اے او سدھائی جنت جاوے۔ تے ناتا نال حضور دے جوڑ اپنا، جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں۔ دل دی کیاری وچ لا بوٹا توحید والا، جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں۔ تے جتھے پڑھیا قرآن جاوے، او ڈاکو اس مکان نو لٹدا نہیں۔ کلی دا پاویں یارو ککھ نہ روے، ساتھو در کریم دا چھٹدا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات، امام اعظم مرشد آدم، تواڈے اور میرے دل دی بہار آمینہ دے لال، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، دنیا کائنات دے اندر پانی بڑے بڑے آلہ نے، لیکن اللہ پاک نے زمزم دا پانی سارے پانیاں چو آلہ بنایا۔ اسی طرح شہر بڑے بڑے آلہ نے، اللہ تعالیٰ نے مکے تے مدینے نو سارے شہراں چو آلہ بنایا۔ اسی طرح سارے نبی اور انبیاء عظمت والے نے، اللہ پاک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سارے نبیاں چو آلہ بنایا۔ اور جتنے انبیاء اس دنیا تے آئے نے، ساریاں تے صحیفے اور کتاباں اللہ پاک نے نازل کیتیاں نے۔ انہاں ساریاں کتاباں چو اگر اللہ نے افضل بنایا ہے، او اللہ نے اپنا قرآن بنایا ہے۔ آمینہ دے لال بھی آلہ نے، اور انہاں دے سینے تے نازل ہون والا اللہ دا قرآن بھی آلہ ہے۔ دنیا دے اندر کوئی بڑے تو بڑا عالم، فقہا اور محدث، کوئی شیخ الحدیث، کوئی علم رکھن والا پڑھیا لکھا بندہ، کوئی بھی دنیا دی کتاب لکھ دینا تو او دے اینڈ تے یا شروع دے اوپر ای لفظ لکھے ہوں دینے کہ اگر اس کتاب اندر کوئی غلطی ہوئے، شک ہوئے، انہاں نمبرہ تے رابطہ کر کے سانو دسیا جے اللہ پاک نے اے اپنا قرآن اپنے محبوب نبی دے سینے تے نازل کر کے ایدے آغاز اندر اس باب دا ذکر فرمایا اے قرآن نو اساں رمضان دے مہینے اندر ساری کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل کر دیتا ہے۔ اور شروع اندر اللہ پاک نے فرمایا ذالک الکتاب لا ریبا، لا ریبا، فرمایا اس کتاب دے اندر لا ریبا کوئی شک نہیں، ہدل للمتقین، فرمایا انو اسا متقین واسطے ہدایت دا ذریعہ بنایا ہے۔ جڑا شک کرے گا او دنیا دا کائنات دا مسلمان ہو سکدا
نہیں ہو سکتا۔ حضرات رمضان دا مہینہ آ رہا ہے، یہ رحمت والا برکت والا مہینہ اور یہ دی افضلیت اس قدر ہے کہ اس مہینے دے اندر اللہ پاک نے 30 پاریاں نو نازل فرمایا، اللہ نے قرآن نازل فرمایا۔ نبی پاک آخری وقت آمین امدلال عبادتاں کہندیاں کہندیاں دنیا تو چلے گے، فرمایا میری سنت اور قرآن تے جڑا بندہ عمل کرے گا وہ قیامت تک گمراہ ہو سکدا نہیں ہو سکدا۔ اسی ساریاں کتاباں پڑھ لیاں، سنو قرآن دا ترجمہ پڑھنا نہ آیا۔ وہ لوگوں ایسی کتاب کرام دے کر برباد ہو چکے نے قرآن نہ پڑھن دی وجہ تو۔ ایک عالم دین نے بیان کیتا اس طرح سامنے نا جویں اے ٹیبل پیا اسی طرح ٹیبل پیا انہاں دے پیسے ریال ٹیبل تے پے نے جنہاں دے گھر بیان کرن واسطے آئے۔ جدو قاری صاحب عالم دین واپس چلے گئے وہ گھر والے آندے نے جڑے ریال ٹیبل تے پے سن وہ نظر نہیں آ رہے۔ اگلے سال قاری صاحب نے آ کے بیان کیتا، انہاں سوال کیتا پیسے، انہاں نے کہا اے قرآن پہ ہے، ہوا چل رہی سی میں پیسے قرآن اندر رکھے سن، میرا ذہن سی کہ ایک گھر والے روزانہ قرآن پڑھ دے ہون گے۔ افسوس ہے کہ آج 1 سال دا عرصہ گزر گیا تو سا قرآن کھول کے نہیں ویکھیا، پیسے او دے اندر موجود نے۔ حضرات پھر کھاڑے کرام دیاں تباہیاں اور ساڑھے دل ویران کیوں ہوئے نے؟ صرف قرآن پاک نو کنڈ کرن دی وجہ تو۔ پہلے پھر بھی لوگ دوبا دن چڑھنا تے لوگاں نے بزرگاں نے وڈیاں وڈیاں انکا پا کے اتنا بڑا قرآن سامنے رکھ کے تے فجر دی نماز تو پہلا پڑھ دے ہونا مسجد اندر رونقاں۔ لیکن جدوں دا موبائل آیا ہے تے قرآن دور ہو چکے ہے، اسا قرآن ہو اور اللہ دی قسم ایسی بدبختی ہے کہ قرآن قرآن دے اندر ریلا اندر پیا مٹی پئی ہے تے اسی کڈ کے پرنا بھی گھر رکھن دا کی فائدہ جے اسا قرآن پاک دی تلاوت نہیں کرنی۔ توجہ کرنا، اللہ پاک نے ایک قرآن دی حرمت اور عظمت اللہ نے اپنے ہی قرآن اندر بیان فرمائیے۔ میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ رمضان آن والا ہے، کل یا پرسوں پہلا روزہ ہوئے گا، اساں قرآن دا بھی ادب کرنا ہے، قرآن نال بھی پیار کرنا ہے تے رمضان نال بھی پیار کرنا ہے، کیونکہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان دے مہینے اندر اللہ تعالیٰ نے قرآن نو نازل فرمایا ہے۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دی پیغمبر، کائنات دے امام، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے سینے تے قلب اطہر تے اپنا قرآن نازل فرمایا۔ آکھیا الف لام میم، اے سورت بقرہ دا آغاز ہو رہا وے، آکھیا الف لام میم، ایدہ ترجمہ جیڑا وے اللہ تعالیٰ نے کسی نو نہیں دسیا۔ الف لام میم ایدے تو مراد اللہ ہی جان دینے۔ امام بیضاوی رحمت اللہ علیہ فرمان دینے، فرمایا میں اپنی عقل دے مطابق فہم دے فراست دے مطابق ایدہ ترجمہ ایوے کہ الف تو مراد اللہ، لام تو مراد الجبریل، تے میم تو مراد محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ قرآن پہ جنوالے جبریل دے ہاتھ تے میرے محبوب دے سینے تے نازل کیتا جبریل نے۔ میری امیرہ توجہ کرنا، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا شاہ قرآن متقین واسطے ہدایت دا ذریعہ بنا دیتا وے۔ آؤ مسلمانوں پیار کرو اللہ دی کتاب قرآن دے نال، اور جدوں پڑھو گے سینے دے اندر اللہ روحانیت دی لذت پیدا کر دے گا۔ اور
قرآن پڑھے گا اللہ جسم دیاں بیماریاں ختم کر دے گا. اوے قرآن پڑھے گا اللہ تیرے گھر دے اندر برکتاں دا نزول کر دے گا. اللہ دے قرآن نال پیار کرے گا اللہ پاک تیرے رزق اندر بھی برکتاں دا نزول کر دے گا. اے مسلمانوں اللہ دی اے پاک کلام کتنی عظمت والی ہے. اللہ تعالیٰ نے ادا نام ایک قرآن رکھیا دوسرا نام پتہ کیرے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا اے قرآن جیڑا وے ایدہ دوسرا نام فرقان جے تے اللہ تعالیٰ نے علی عبدہ اپنے بندے تے نازل کیتا وے. کیوں؟ لیکون للعالمین نذیرا تاکہ قرآن لوگ پڑھن انہوں پتہ لگ جائے اللہ دے عذاب کنے سخت نے. اللہ تعالیٰ اللہ اپنے نافرمانانوں اتنے دردناک عذاب دے اندر مبتلا کر دے گا. میرے عبیرہ توجہ کرنا گارا اور میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت والے انہاں دے سینے تے قرآن آن والا بھی عظمت والا محبت دا ترانہ سنیا جدارا. ہر ایک نبی رب دا ہر ایک نبی رب دا ذیشان بڑا سونا جڑا من دا کبھی سبحان اللہ. ہر ایک نبی رب دا ذیشان بڑا سونا پر سارے نبیاں دا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا. تورات بھی سونی انجیل بھی سونی ساریاں کتاباں عظمت والیاں اور ساریاں کتاباں شان والیاں. نبی موسیٰ تے تورات آئی عظمت والی نبی عیسیٰ تے زبور آئی عظمت والی اور جن نبی آئے نے سارے عظمت والے نے انہاں دیاں کتاباں عظمت والیاں نے. لیکن جدوں باریاں آئیاں آمینہ دلال دیاں باریاں آئیاں اور جدوں وضحا دے چہرے والے پیغمبر دیاں باریاں آئیاں اور جدوں واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والے پیغمبر دیاں باریاں آئیاں. اللہ فرمان دے نے نبی بھی رحمت تے جڑا اے دے سینے تے قرآن آیا اسا انہوں بھی رحمت بنا دیتا ہے. نبی بھی رحمت وما ارسلناک الا رحمت للعالمین. تے اللہ نے جدوں قرآن دیاں باڑیاں آئیاں فرمایا اے بھی شفا وے اے بھی اللہ دی رحمت محبت نال سنیا جے. تورات بھی سونی انجیل بھی سونی رمضان چ جو آیا اے رمضان دے مہینے اندر قرآن آیا ذرا ہن محبت نال جنوں رمضان دا انتظار جنوں قرآن دا انتظار اور جنوں رمضان دے مہینے دا انتظار ہن محبت نال بولیا جی رمضان چ جو آیا رمضان چ جو آیا قرآن بڑا سونا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا. ایک کیڑا بھی قرآن جدے سینے تے آیا انہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ پاک نے قلب دا معنی سینہ دل نبی پاک دا پاک ہے تے جڑی کتاب آئیے اللہ پاک نے انہوں پاک بنایا عظمت والی اور شان والی کتاب بنا کے بھیجے ہے. توجہ کرنا ذرا عزیزان من
میرا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سنیا جے مالک کائنات فرماندے نے فرمایا انا نحن نزلنا الذکر انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون فرمایا مسلمانوں اے قرآن ساڈا ذکر دے اللہ دا ذکر قرآن فرمایا اے ساڈا ذکر اے دیاں حفاظتاں بھی اسی کرانگے میرے ابیرا اے قرآن اللہ دا ذکر اے دیاں حفاظتاں دا ذمہ بھی اللہ نے لیا اور مسلمانوں اور بڑی عظمت دی گالے کہ اللہ قرآن دیاں اور خود حفاظتاں کر دینے میرے ابیرا ایک اور چوتھا مقام سنیا جے آکھے ابانو نزلو من القرآن ما ہوا شفاء و رحمت للمؤمنین فرمایا قرآن پڑھ اللہ تینوں شفا دے گا قرآن پڑھے گا اللہ رحم روحانی جسمانی دور بیماریاں دور کر دے گا قرآن پڑھے گا اللہ بڑے بڑے انو شفاواں عطا فرما دیندے نے میرے پاک پیغمبر دا غلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے ان عثمان رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم بخاری دی روایت فرماندے نے حضرت عثمان کہندے نے فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم قال خیرکم من تعلم القرآن وعلمہ میرے ابیرا میرے آقا نے آنکھیں آوے اے میرے مرشد پاک فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا وے فرمایا پوری دنیا دے اندروں او بندہ سب تو افضل او بندہ سب تو عزت والا وے او بندہ شانہ والا وے جڑا قرآن پڑھ دا بھی تے قرآن پڑھاندا بھی اے مسلمانوں اسی سمجھنے آؤ جڑا بندہ فارچونر لے لئیے او کامیاب اور جس بندے نے بنگلہ بنایا کامیاب اور جس بندے نے آئی فون لے لیا کامیاب اور جس بندے نے بڑے محل بنائے نے او کامیاب تے بہتر نانا مسلمانوں اور جنہوں میرے مصطفیٰ نے کامیاب آکھے آوے اور جنہوں آمینہ دلال نے کامیاب آکھے آجے او کون کامیاب آکھے آو خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا افضل ہوئے اور جڑا قرآن پڑھ دائے تھے جڑا قرآن پڑھان دائے اور جڑے کاری حضرات نے میں انہاں دی عظمت نو سلام پیش کرنا وا اور جڑے مدرسیاں دے اندر بیٹھ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں خود بھی کر دینے اور جڑے قرآن پڑھان دینے اے لوگ بڑی عظمت والے دے اے لوگ بڑی شان والے دے اے لوگ بڑے مقام والے دے اے بدتمیزیاں نہ کریا کر کاری حضرات دے نال اللہ دی قسم ہر مسجد دے اندر اے رواج بن چکے آوے ایک بابا یا ایک بندہ ہر مسجد دے اندر ہوندا وے او دی ہر ویلے اکھ جیڑی ہے او جی میں کیمرہ بندیاں دے اوتے رہندا وے انج ہر بندے دی مسجد دے اندر اکھ ہوندی ہے امام صاحب نواں سوٹ کیوں پایا وے امام صاحب نویاں گڈیاں تے جا رہے نے امام صاحب نے فلاں پہ کر دینے ہر ویلے امام صاحب دیاں اے جڑیاں غلطیاں کوشش کردہ تلاش کرن دیاں اور نانا مسلمانوں اے جڑے لوگ نے بڑی عظمت والے دے اے لوگ بڑیاں شانہ والے دے میں دنیا دی کسے زبان دا ذکر نہیں جے کر رہا میں دنیا دے کسے خطیب دا ذکر نہیں جے کر رہا میں او دی زبان چو اے الفاظ لکھے نے او دی زبان چو نکلے نے جس زبان دے بارے
میرے بادشاہ نے آکھیا وے آکھیا وا ما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، فرمایا میرا محبوب ادوں تک بولدا نہیں جب تک رب نہ بلاوے، اور جدے لباں اتے رب بولدا اے سونا رحمت موتی رولدا اے، اور جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا۔ میرے ابیرا جڑے پڑھ دے نے قرآن پڑھان دے نے اے بڑیاں عظمت والے، میں بڑے افسوس نال تانوں ایک گل سنانا چاہنا ماؤ، ہن میں جدوں موٹر وے تے چڑھیا فیس بک تے ایک میں کلپ ویکھیا وے، ساڈی جماعت دے بہت بڑے عالم دین مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی، اللہ انہاں دی زندگی دراز فرمائے، اور لوگوں کبو ذرا آمین۔ میرے ابیرا عزت والے علماء کرام نے اور سارے خطیب ساڑھے سر دا تاج نے سی ڈی دے ذریعے پیغام میں دینا چاہنا ماں، ہن میں ویکھیا رات ایک جگہ تے جلسے دے اندر حضرت چیمہ صاحب اے رب دے قرآن دے اور نبی پاک دا فرمان جو مائک اگے کیتا وے تے خطبہ پڑھنا شروع کیتا وے نا، میرے ابیرا ایک بدتمیز انسان آیا، میرے ابیرا میں جمعے اندر او دا نام بھی نہیں لینا چاہتا، میں سوچ دا رہا کاش اس سٹیج تے میں موجود ہوندا تے پتہ چلدا کہ میں علماء دی توہین کیتی جاندی ہے، جو چیمہ صاحب دے اگوں میں ہٹایا گیا، اور نانا مسلمانوں اے عزت والے لوگ نے، اے بڑیاں شانہ والے لوگ نے، ایمی علماء دے خلاف پروپوگنڈے نہ کریا کر۔ میرے ابیرا فرمایا العلماء ورثۃ الانبیاء، ایتے انبیاء دے مسلط وارث نے۔ میرے ابیرا توجہ کرنا ذرا گل لمبی ہو گئی، فرمایا دنیا اندر سب تو بہترین ہووے جڑا قرآن پڑھدا بھی ہے تے قرآن پڑھاندا بھی ہے۔ دوسری روایت سنیا جی میرے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ ایک قرآن دا حرف پڑھدا ہے، مسلمانوں ایک حرف فرمایا جڑا پڑھدا وے اللہ او دے نامہ اعمال دے اندر اللہ 10 نیکیاں دا اضافہ فرما دیندے جے۔ رمضان دا مہینہ آ رہا وے، کئی حرف پڑھی اس مہینے اندر، ہر ویلے تیری زبان تے رب دا قرآن ہونا چاہیے وے۔ آقا فرماندے نے ایک حرف پڑھن والا فرمایا او 10 نیکیاں مل دیاں نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا ایک حرف پڑھدا 10 نیکیاں، اور جنہوں پڑھنا نہیں آمدا میرے بزرگ بیٹھے نے آندے نے حضرت جی زبان موٹی ہے پڑھیا نہیں جانا، میرے پاک آقا فرماندے نے جڑا ماہر کاری ہے انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں، تے جنہوں قرآن پڑھنا نہیں آمدا تے پڑھدا اڑ جاندا وے، فرمایا اللہ اس بندے نو 20 نیکیاں عطا فرما دیندے جے۔ اے مسلمانوں کیڑا سکول ایسا وے اور کیڑا کالج ایسا وے اور کیڑی یونیورسٹی ایسی وے اور جتھے بچہ قرآن کوئی بھی کتاب پڑھدا اڑ جاوے تے ہیڈ ماسٹر جڑا کدی تھپڑ مار داوے تے کدی غصے دا اظہار کر داوے، واہ میں صدقے جاواں اللہ تیرے قرآن تو، اور جڑا پڑھدا 10 نیکیاں جڑا اڑدا اللہ 20 نیکیاں عطا فرما دیندے نے۔ اے کتابی عظمت والی ہے۔ اور تیسری روایت سنیا جے آمین آمدے لال فرماندے نے کتنی بھی عمر ہوئے کوئی بچہ یا بڑا کرو ان نیت کر کے نکل داوے میں جا رہا ماں قرآن پڑھن واسطے جا رہا ماں، میرے آقا نے آکھیا آسمان دے نورانی فرشتے جیڑے نے ادھے پیرام دے تھلے اپنے نورانی پر بچھا دیندے نے۔ عظمت والا او بندہ جڑا قرآن پڑھن دی نیت نال کرو نکل دا جے۔ میرے ابیرا توجہ کرنا مسلمانوں آ جاؤ اللہ دے قرآن دی طرف آ جاؤ نا۔ مسلمان
مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں اوے اللہ چاہے تے بڑیاں بڑیاں دا دل بدل دے وے او چاہے تے پتھر دلاں دا دل بدل دے وے اوے بڑیاں بہاراں آ جاؤ قرآن وال آ جاؤ مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں ہے قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے قرآن میں پیارا تے میرے مصطفیٰ بھی بڑے حسین میرے مصطفیٰ بھی بڑے پیارے اور جنان دا تذکرہ میں ایک جملے اندر کرنا چاہنا قد کاٹ چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی آکے سوہنے دے اتے سجاوٹ جسے مانے ہو جیا سوہنانی جنیا جمیں اپنی مرضی مطابق ہے بنیا صحفہ سنی سادے پھلام دا سہرہ واہ سبحان اللہ میرے محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹھی بڑی ریج دے نال تصویر کڑی اسی نا جمیلان دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم توجہ کرنا اس واسطے میں کہنا میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام خدا نو جنہ سینے لایا اللہ نے ہونا تین کیتیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ ہے قرآن دے نال آیاں بہاراں 2018 اندر عمرے تے گیا وہ بیت اللہ دی خدائی دے دوران ایک میت مل گئی لاش ملی انہوں نے کہا یار کسی بزرگ نو بلاؤ اتھے بڑی عظمت والا ہوئے گا جدی میت اتھے دفن ہے ایک بزرگ بلانا کیا کون ہے انہوں نے کہا آج تو 100 سال پہلا اے بیت اللہ دا امام ہے تے انہوں آج نکلیا 100 سال ہو گیا ایدہ چہرہ انج پیا چمک دا ہے جمیں 14ویں رات دا چاند چمک دا ہے اور جڑا حافظ قرآن ہوندہ ہے اب بزرگ بیٹھے نے حضرت جی انہیں کیڑی عمر قرآن پڑھن دی اور لوگو بتانی زندگی دا کتھے اختتام ہو جانا ہے پاک قرآن پیار نال جڑا قرآن نال پیار پاندہ ہے اللہ دنیا تے بھی عزت شہرت بلندیاں عطا کردہ ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت اندر اس بندے دے درجات نو بلند فرما دیندے نے جڑا قرآن پڑھ داوے آخری باتاں میرے بعد دیکھنا درہ قرآن سننا عزیزان من آمیریا مسلمان میرا اس بات والگور کرنا توجہ کرنا دارا مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے خالق فرمان دینے تبارک اللذی نزل الفرقان اللہ دی قسم میرا دل کر بار بار اے ہوئی آیت پڑھی جائے کتنی لذت اس قرآن دی آیت اندر فرمایا نزل الفرقان اللہ عبدہی لیکونا للعالمین نذیرا فرمایا قرآن اساں اپنے بندے دے سینے تے نازل کر دیتا وے اساں قرآن نازل کیتا وے اے مسلمانوں عظمت قرآن تو ساں بڑا سنیا ہوئے گا آجو میں تانوں چند صورتاں وال تہاڈی نظر دہرا دیواں اے قرآن دیاں چند صورتاں اے تعارف سنیا جے جنہاں صورتاں نو میرے مصطفیٰ نے افضل تے اعلیٰ رکھیا کھیا وے آقا فرمان دینے جڑی
قرآن دی سورت فاتحہ وینا اے بڑی عظمت والی سورت اے شفا والی سورت اے سورت فاتحہ میرے ابیرا دوسرے نمبر تے آقا فرمان دینے فرمایا جڑی سورت بقرہ نا سورت بقرہ جڑی میرے آقا فرمان دینے جڑا بندہ 41 دن تک اپنے گھر دے اندر سورت بقرہ دی تلاوت کردا یا لگاندا وے اللہ شیاطین دے اور بڑیاں بڑیاں مخلوقات تے حملیاں تو محفوظ کر دیندا جے 41 دن جڑا سورت بقرہ لگاندا وے میرے ابیرا توجہ کرنا دراؤ حضرات رسلی سورت فاتحہ دا پہلا ذکر سنیا فرمایا اے تورات دے اندر جنیاں آیات نے سب تو آلہ نے سورت فاتحہ اینا سب تو آلہ وے سورت بقرہ جڑا بندہ لگاندا شیاطین دے حملیاں تو بچ جاندا وے آقا فرمان دینے جڑا بندہ سورت آل عمران دی تلاوت کردا وے کل قیامت دا دن ہوئے گا اے چھتری بن کے سر تے آ جاوے گی اور جدو سبا نیزے تے سورج ہوئے گا میرے آقا نے آکھے آوے جڑا بندہ سورت آل عمران دی تلاوت کردا اے قیامت نو چھتری بن جاوے گی تیسری تے ہن چوتھی سورت سنیا جی آقا فرمان دینے فرمایا جڑا بندہ سورت نساء دی تلاوت کردا میریاں ماما بہناں بھی آئیاں نے اللہ نے ایتھے عورتاں دا ذکر فرمایا اللہ نے عورتاں دے معاملات نو اس سورت نساء دے اندر بیان فرمایا وی فرمایا اس سورت نساء پڑھنا حضرات جڑا پڑھدا اللہ برکتاں دا نزول کر دیندا وی اے سورت نساء عظمت والی شان والی سورت میرے ابیرا میرے آقا علیہ السلام جڑے نے سون تو پہلا میرے نبی سورت بنی اسرائیل تے سورت زمر دی تلاوت کریا کر دے سن میرے ابیرا بلا ناگا میرے آقا سون تو پہلا اے سورتاں پڑھیا کر دے سن سورت بنی اسرائیل 15ویں سپارے دے اندر میرے ابیرا تے سورت زمر دی تلاوت میرے ابیرا تے میرے آقا نے ایک سورت دے بارے فرمایا جڑا بندہ جمعے والے دن سورت کہف دی تلاوت کردا وے نا او جمعے تو لے کے اگلے جمعے دے آؤں تک اور جڑا ہفتے دا دن اللہ اے دے کاروبار مال جان عمر رزق دے اندر اللہ برکتاں دا نزول فرما دیندا وے اور جڑا جمعے والے دن سورت کہف دی تلاوت کردا وے نا میرے آقا خود بھی جمعے نو سورت کہف پڑھیا کر دے سن میرے ابیرا ایک اور سورت فتح میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے ایسے دنیا دے اندر سب تو زیادہ عظمت والی جڑی سورت او سورت فتح وے میرے ابیرا توجہ کرنا دارا ایک اور میرے آقا فرمان دینے میرے دل دی بڑی حسرت کہ میرے ہر امتی نو سورت فلق تے سورت ناس یاد ہوئے میرا ہر امتی جدوں رات نو سون لگیا سورت فلق ناس دی تلاوت کرے گا اللہ پاک اس بندے نو شیاطین دے حملیاں تو محفوظ کر دینا جڑا سورت فلق ناس دی تلاوت کردا وے اللہ پاک اس بندے نو موذی چیزاں تو بھی بچا لینا اللہ حسد کولوں بچا لینا اللہ بغض کولوں تے کینے کولوں لوگاں دیاں نفرتاں تو اللہ انہاں نو بچا لیندا جڑا سورت فلق ناس دی تلاوت کردا وے ہن چند آیات سنیا جی آقا فرمان دے نے جڑا بندہ ہر کام کرن تو پہلا اپنے گھر دے اندر یا اپنی دکان تے ہر کام کرن تو پہلا پڑھدا بسم اللہ الرحمن الرحیم فرمایا جڑا اے بندہ پڑھ لیندا وے اللہ پاک ہر کام دے اندر برکتاں دا نزول کر دیندا وے میرے آقا فرماندے نے دوسرے نمبر تے ایک آیت ایسی ہے فرمایا جڑا بندہ اے قرآن دی ایت پڑھدا وے تساں سمجھنا وے اے دعائے اے قرآن اندر جے ربنا
آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب النار۔ آقا فرماندے نے جیڑا بندہ اے پڑھدا اللہ دنیا آخرت دیاں بلائیاں اس بندے نو عطا فرما دیندے نے۔ جیڑا بندہ اے کلمہ تے اے ایت پڑھدا وے ایک ہور ایت بڑی عظمت والی، اللہ لا الہ الا هو الحی القیوم، فرمایا جڑا بندہ اے آیت الکرسی پڑھ لیندا وے اے قرآن دے تیسرے سپارے دے اندر اللہ پاک اس بندے نو اپنی رحمتاں برکتاں دے نال نواز دیندے نے۔ اے دے اندر اللہ دی عزت ہے، اے دے اندر اللہ دی شان ہے۔ میرے ابیرہ توجہ کرنا دارا اس واسطے میں تے لوگوں کھینا ماں اے قرآن ایک نورانی شیشہ تے جیڑا حق دارا دکھاوے، اے قرآن ایک نورانی شیشہ تے جیڑا حق دارا دکھاوے، جنو جیڑا اینو پڑھ لیندا تے سدھائی جنت جاوے۔ میرے ابیرہ میں گل مکھ دی مقامہ میرے پاک پیغمبر جناب محمد نبی دا امتی بولے صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام نے بلایا ایک قافلہ میرے مصطفیٰ دے کول آیا وے۔ میرے آقا دے آقا فرماندے نے میرے صحابہ حبشے دے علاقے وال چلے جاؤ، او حبشے دا علاقہ اور جتھوں دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ اور نبی پاک دے صحابہ جا رہے نے، انہاں دے اندر جڑا امیر بنایا گیا وے اس لشکر دا جڑا امیر ہے نا امیر ابیرہ ایک کون ہے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ نو امیر بنا کے بھیجا گیا۔ حضرت جعفر تیار نکلے نے، امیر ابیرہ جدوں پہنچے نے نا تے مکے دے اندروں اور جڑے سردار نے جنہوں میرے مصطفیٰ نو مکے دے اندروں کٹ دیتا وے، میرے آقا علیہ السلام نو پریشان کرنے والے اے قافلہ حبشے اندر پہنچے آوے تے او جڑے کافران دے او جڑے چمچے نے نا او بھی چل کے حبشے دے علاقے والا آ جام دے نے۔ دعا کریا کر اللہ سانو چمچیاں تو محفوظ رکھے، اے چاپلوسیاں تو اللہ سانو محفوظ رکھے، ایویں کسے دیاں تعریفاں دے پھول بنن تو اللہ منہ دی تعریف تو سانو محفوظ رکھے۔ میرے ابیرہ توجہ کرنا دارا اے چمچے جا کے نجاسی بادشاہ نو کہندے نے، او جڑا نجاسی بادشاہ جے نا او حضرت عیسیٰ علیہ السلام نو منن والا، اے مائی مریم نو اپنی ماں منن والا، اے دے کول آئے نے آمدے نے اساں تے مکے دے اندروں انہاں ساریاں نو کڈ دتا وے، انہاں نو تسی وی کڈ دیو اپنے علاقے چ ٹھہرن نہ دیا جے۔ میرے ابیرہ انہاں جدوں بلایا آمدہ نہیں انج نہیں میں کڈاں گا گل پہلے سناں گا، انہاں سارے قافلے والیاں نو انج بلایا وے تے نجاسی بادشاہ کہندا وے آمدہ دسو تانوں مکے چوں کیوں کڈیا گیا وے؟ میرے ابیرہ کیوں مکے چوں نکلے رے؟ حضرت جعفر تیار فرماندے نے آمدے نے نجاسی بادشاہ انہاں سانو ماریا سا مکہ چھڈیا تے آمدہ تانوں ماریا کیوں گیا سینا؟ آمدے نے اسی کہنے آؤ لا الہ الا اللہ، اسی کہنے مشکل کشا اللہ، اسی کہنے حاجت روا اللہ، اسی کہنے اولادہ دین والا بگریاں بنان والا اللہ، تیرے نام تو شروع کی دیئے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڈاریاں ماریاں نے، بنا جاگ دے دودھ نہیں
نہیں جم سکیا اسا کیتیاں کوششاں ساریاں نے جنہیں در مولا تیرا چھڑ دیتا ہے اونا جتیاں بازیاں ہاریاں نے او لوگو ساڑا سہارا کلا اللہ دے اسی اللہ تو علاوہ اسی مارتے سکنے غیر اللہ نو سجدہ نہیں کر سکتے او تے بندہ بےمان ظالم ہے میرے عبیرہ جڑا بندہ رب دا کھا کے غیر اللہ دے سامنے نظر و نیاز دیم داوے اور جڑا رب دا کھا کے سجدے غیرام دے اگے جا کے کر داوے میرے عبیرہ اور جدے تے خود مشکلان آمن اور مشکل کشان نہیں ہندا جو حاجت مند خود ہوئے او حاجت روا نہیں ہندا میرے عبیرہ ساڑا تے توکل اس کائنات دے بادشاہ تے وے میں دعا کرنا جو میں اندر اللہ اسے ایمان تے زندہ رکھی اسے ایمان تے موت آوے اسا مارتے سکنے اللہ دی قسم غیر اللہ دے سامنے جا کے اپنا سار نہیں دے جھکا سکتے اللہ نے سار ایک بنایا تے رب بھی ایک ہی دے فرمایا تیرا ہاتھ دو بنائے نے میں تیرے کان دو بنائے نے تیرا میں سار اس وجہ تو ایک بنایا کہ تینوں پتہ لگ جاوے سار بھی ایک تے رب بھی ایک میرے عبیرہ کھیا بادشاہ اسی کہنے کہ ساری کائنات دا مالک اللہ لات ملات عزا حبل کچھ نہیں کر سکتے میرے عبیرہ کھیا ایک اللہ توانوں کنے سکھائیاں نے آکھیا ساڑھے ایک نبی نے جنہ دا سا کلمہ پڑھیا جنہ ورگا دنیا تے نہ کوئی آیا تھے نہ آوے گا انہاں کیا او دا نام کیے جنہیں انہاں دا کلمہ پڑھیا انہوں درود پڑھے گا حضرت جعفر کہندے نے انہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم اندھا اچھا گل سن جڑا نبی اندھا او دیتے پھر کتابہ میں اندیاں نے اندھا ہاں جبریل حضرت مصطفیٰ دے قرآن لے کے اندھا بھی اندھا سنانا کوئی کتاب گل سنانا جڑی کتاب تیرے نبی تے امدی سانو پڑھ کے سنانا فرمان دینے میں موقع دا فیدہ چکیا میں آکھیا ہون بادشاہ اس گل تے آیا تے منن والا کنوئے حضرت عیسیٰ نو تے حضرت جعفر تیار کہیں دینے فرمان دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَخْلِهَا مَكَانًا شَرْقِيًّا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَخْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا اتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا فرمایا میں جدوں قرآن پڑھے آوے ادھروں میں قرآن پڑھ رہے آواں تے ادیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں نازل ہو گئیاں اے روئی جاندہ قرآن سن کے حضرات جدوں قرآن پڑھیا جائے تے بڑے بڑے رو پیندے نے مینوں یاد آیا حضرت عمر ذرا رضی اللہ تعالی عنہ نماز پڑھا رہے نے حضرت عمر نماز پڑھا دے آیت آ گئی ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع فرماندے نے عمر اے آیت پڑھ رہے نے تے چھم چھم روئی جا رہے نے آیت پڑھ دینے تے رون دینے اے مسلمانوں آج اس مجلس اندر کنے بندے بیٹھے نے ہر بندہ ایک ہیندہ حضرت جی انہا دے اندر ایسے کئی بندے نے جنہاں نے میٹرک کیتا تے ایف اے کیتا ہویا وے میرے عبیرہ اس مجلس اندر میرے کوئی بھی ایسا نظر نہیں آ رہا کہ جنہوں قرآن بھی آمدہ ہوئے تے جنہوں قرآن دے ترجمے دا بھی پتہ ہوئے اے مسلمانوں کی فیدہ مسلمان ہون دا نبی دا امتی ہون دا فیدہ کوئی نے اس مجلس اندر زیادہ بندیاں نے میٹرک کیتا وے لیکن قرآن پڑھنا نہیں آمدہ اے
ساڑی بد نصیبی ہے قرآن تے ایک طرف کرو ایسا مجلس اندر کنے بندے نے جنہاں نو نماز دا ترجمان داوے اکثر منو لوگ آندے نے حضرت جی جدو نماز پڑھی دا خیالات نماز اندر ہوندے نے اور جدو تینو نماز دے ترجمے دا پتہ نہ ہوئے گا تے پھر خیالات ہی آنے نے میری ابیرہ توجہ کرنا دارا اور مسلمانوں اے وقت رب دا قرآن پڑھیا کرنا اے قرآن دی تلاوت کریا کرتے ترجمے دے نال پڑھیا کر پتہ نہیں کوئی کتھوں زندگی مک جانی ہے اپنی اولاد نو قرآن پڑھایا کر اے مرکز ام القرآن دے اندر انشاءاللہ بچے ہم دی کلاس ہو رہی ہے حضرت قاری زکا اللہ صاحب محنت بھی کرنگے انشاءاللہ اپنے بچیاں نو قرآن پڑھا زندگی مک جائے گی تیرے بچے قرآن پڑھنگے اللہ تینو مار دے گا آقا فرمان دینے جنتی جنت اندر چلے جانگے اللہ بگائے بگائے اللہ انام دے درجے بلند کر دے گا ایک کہنگے اللہ سونے اسی تے ہونا نیکیاں نہیں کر دے نیکیاں نہیں کر دے اللہ فرمانگے او لوگ نے جنہ اپنے بچیانو دنیا تے قرآن پڑھایا سینا آج انہاں دی اولاد دنیا تے قرآن پڑھ رہی ہے اللہ نے انہاں دے درجیانو بلند فرما دیتا وے درجے بلند ہو جان دے رے مسلمانوں میں اللہ دا واسطہ دے کے آنا رمضان دا مہینہ آ رہا وے ایک مہینہ فیس بک چھڑ دے تے رب دے قرآن نال پیار پالا ایک مہینہ ٹک ٹوک چھڑ دے تے رب دے قرآن نال پیار پالا ایک مہینہ یوٹیوب چھڑ دے تے رب دے قرآن نال پیار پالا ایک مہینہ انٹرنیٹ بند کر دے تے رب دے قرآن نال پیار پالا میرے ابیرہ جڑا قرآن پڑھے گا اینا تیرے اکاؤنٹا نے کم نہیں آنا قرآن کم آنا میں اے رب دا قرآن پڑھے آئی کم آنا میں حضرات جنہ قرآن نال پیار پایا اللہ پاک نے انہاں دا دنیا تے بھی نام چمکا دیتا وے اور جڑا قرآن دنیا تے پڑھ دا اللہ درجات نو قیامت نو انہاں دے وڈیاں دے درجیاں نو اللہ بلند فرما دین دینے قرآن اندر شفا ہے قرآن اندر رحمت ہے تیری دنیا دے مسئلیاں دا حل قرآن اندر تیری دکان دے مسئلیاں دا حل قرآن اندر تیرے کاروبار دے مسئلیاں دا حل قرآن اندر تیرے گھر دی بے برکتی دا حل قرآن اندر تیرے دل دی بے چینی دا حل قرآن اندر تیرے دل دے بے سکون دا حل قرآن اندر اے پوری دنیا کائنات دا حل اگر ہے تے قرآن اندر اے قرآن رب دا ہے اے دا حفاظت بھی رب نے کرنی ہے کوئی دنیا دا بائیمان قرآن و جلام دی کوشش کرے کوئی ظالم اٹھ کے قرآن دی توہین دی کوشش کرے اسی اس ظالم دا ہاتھ اڑا دے مانگے او دے پیر اڑا دے مانگے او دی زبان بڑھ دے مانگے جڑا رب دے قرآن دی توہین کرے گا اے ساڑیاں کمیاں دی وجہ تو کوئی کتا غیمان اٹھ کے قرآن دی توہین کرنی شروع کر دیں داوے دوسرا قرآن تو زیادہ فیس بک نو ترجیح دیتی ہے دوسرا قرآن تو زیادہ موبائل چلایا ہے دن رات نو سون لگیاں موبائل رکھ کے سونے مسلمان دا کم سی قرآن رکھ کے سوندا جدو دن اٹھن لگیاں سب تو پہلا ساڑے ہاتھ اندر آن والا اے موبائل کرام دے کر برباد ہو گئے لوکاں دیاں عزتاں پمال ہو گئیاں لوکاں دیاں بیٹیاں دیاں عزتاں برباد ہو گئیاں کیوں کہ اپنی بیٹی دے ہاتھ دے اندر قرآن دینا چاہی دا سی آئی فون دیتا قرآن بیٹی دے ہاتھ اندر دینا چاہی دا سی آج ساڑے معاشرے اندر دن با دن طلاقہ کیوں ہو رہیاں نے بچیاں دے کرام دی بربادی دا سبب موبائل بن چکے آوے بیٹیاں نو دنیا کائنات دا سارا جہیز دین والیا کدی قرآن کتاب لے کے دیا کر کدی امام بخاری دی جلداں لے کے دیا کر مشکات دیاں کتاباں لے کے دیا کر کیا کر بیٹی جدو پریشان ہو میں جدو فارغ ہو جا میں کدی ٹائم کڈ کے قرآن پڑھیا کر نبی دی بیٹی فاطمہ دا ذکر پڑھیا کر اور جدو سا موبائل دے کے ٹورنے نے دنیا دیاں ساز و سمام دے کے ٹورنا میں ایدی وجہ تو پھر طلاقہ ہوندیاں نے کرم دے کر برباد ہو جاندے نے دلام دے دن ویران ہو جاندے نے اللہ کے دعا ہے اللہ رمضان دا مہینہ آ رہا ہے اللہ ادھی بھی قدر کرم دی توفیق عطا فرمائے اللہ اس قرآن نال اس مہینے اندر
نال کے پورے زندگی اندر پیار کرم دی توفیق عطا فرمائے فقیرانہ آئے اللہ تواڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے زندہ رہیے قرآن پڑھ دیاں موت آئے قرآن پڑھ دیاں اللہ سانو قرآن نال سچا پیار کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین